میرے کو لے آؤ ہاں بھی گناہ کیتے مولا انہو علیم بذات الصدور اللہ سونیا تیرے تو کون چھپ سکتا وے اللہ سونیا تو سینے دے چھپے پیٹ جاننا وے تیرا لفظ بڑا وڈا ہے اے بندہ کہندا مالکا میں کیویں چھپا سکدا ہے اللہ کریم نے فرمایا اے میرے فرشتوں گواہ بن جو اس بندے کو میرے پاس کھڑا کر دو اللہ مسکرا کے کیا گزری ہوئی باتوں کو یاد نہیں کرتے میں نے تجھے معاف کر دیا امام صاحب کی لکھتے ہیں تیری چھوٹی جی فکر دی وجہ تو عرش عظیم تے تم پہ کچھ آتا بندے نو اکھاں دی ٹھنڈک بنا دیندی ہے سر دا تاج بنا دیندی ہے بولو محفل دی رونق بنا دیندی ہے اور کچھ آتا بندے نو نظراں تو گرا دیندی ہے محلے والے اندر یا اللہ مر جائے رشتہ دار اندر یا اللہ تو جان چھڑا دے اچھیاں آتا بناؤ رمضان آیا ہے ہن میں تانوں ایک عادت دسن لگا ہے ماں خدیجہ کبریٰ نے پہنا بیویاں تے ساریاں ہی نے پر تیرے چوی ایک عادت سیرت خدیجہ والی ہوئے آج سگدہ خدیجہ دا یوم وفات ہے ہم بھی کلو نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون کلو نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور یہ دنیا جانے جانا ہے سیدہ خدیجہ کبریٰ دنیا تو چلے گیا پر شان کنی ہے سنیا جے نبی پاک زخمی حالت چکار ہوندے نے سیدہ خدیجہ اپنے صافے نو ساڑ کے اپنی چادر نو تے نبی پاک دے زخماں تے مرم پٹی کر دیاں نے میرے مصطفیٰ دے کندھے تے ہاتھ رکھ کے آندیاں سونیوں پریشان نہ ہویا جے تسی یتیماں دے سر تے ہاتھ رکھن والے تسی بیواں دے سر تے ہاتھ رکھن والے تہاڈا رب تانوں ضائع نہیں کرے گا آج کتنے چاچے میرے سامنے بیٹھے کنے مامے کنے رشتہ دار جڑے بیوہ عورتاں دے پوٹے گھس گئے مسجداں دے مینار 150 فٹ مسجداں دے مینار 125 فٹ اس سے مینار دے سائے تلے نمازیاں دیاں عورتاں دے پوٹے گھس گئے مینار تے 2 کروڑ لگائے بیوہ عورت نو کدی نہیں کسے پوچھیا جا کے نمازی دیے پینا جی بیگمے تو ساڈی بہن 30,000 تیرے بندے دی تنہا سی مسجد وچوں 30 نمازی ہزار کٹھا کر کے مہینے دا تیرے گھر بھیجن گے تیرے بچے پڑھ دینے اے جی ایک بچہ جناب 11ویں چ ایک 12ویں چ 2 سالاں چ بچے بی اے کر جان گے بہن تو فکر نہ کر پیسے مسیح تو آن گے تیرا 7,20,000 تے او ساری عمر چندہ دین والے بن جان گے تو 7,20,000 خرچ نہیں کیتا تے یتیم چندہ لین والے بن گئے آج کتنی بہنوں کے بچے رل گئے مامے صدقے دے دے تھک گئے وہ صدقے نہ دیا کرو بہنوں کی مدد کرو اس کے بچے پڑھاؤ اس کی چھت ڈلواؤ بھائی کو مدد نہ کرو اس کے بچے پڑھاؤ نوکریوں پہ لگواؤ 2 سال صرف اس کے بچے پڑھوا دو فوت ہونے کے بعد وہ نوکری پہ لگ جائے گے ساری زندگی وہ بچے اپنے ہاتھ میں شاپر پکڑ کے تیرے گھر تحفہ دینے آیا کریں مگر ہم نے ان بچوں کو رمضان میں بھی نوکر بنا لیا بات سنا کرو دھیان سے ادھر سنا کرو دھیان سے صبح تہجد کا ٹائم اللہ کا ٹائم ہے اور آپ کیا شکل ہی بنا لیا کرو اللہ سے ڈرنے والی دل تو نہیں آپ کا ڈرتا اللہ سے شکل ہی بنا لیا کرو اللہ کے گھر میں کتنا میں عظیم لفظ کہہ رہا ہوں آج کتنے نمازی بتاؤ مسجدوں میں کلین خوبصورت ملیں گے یہ پنکھے یہ ٹیپ ٹاپ یہ مراد یہ گھڑیاں یہ ممبر مولوی ساری ٹیپ ٹاپ کرا کے رکھتا ہے مولوی چاہیے اپنے نمازیاں دی برین واش کرے کہتے کمیٹی بناؤ بیت المال مسجد دا بنے جڑا نمازی فوت ہوئے وہ دی بیوہ کسی کر کام نہ کرے پتہ لگے نسلیاں جو زندگی گزار کے گیا
آج کتنے نمازیوں کی بیٹیاں روئی. یہ ڈیمو گاڑی میں سفر کرتے ہو نا، 52 بندے بیٹھے ہوتے ہیں، بچی سیٹ پہ جاتی. میری 4 بیٹیاں ایک بیٹا ہے. میں جس گاڑی میں بھی سفر کروں میں کبھی اس لڑکی کو نہیں کہا ہوئی ادھر آؤ بیٹا. میرے ساتھ والے بندے پوچھتے رہتے آپ نے نہیں بلایا، سبھی نے بلایا. میں کہ میری 4 گھر بیٹھی کیویں نے بندے میں چپڑی تھی کو بلا کہ میری تھی. اللہ کی قسم ہے ان کو کبھی نہ کہنا یہ جسم پر ہوش ہے. یہ بیوہ ماں کا خامد بن کے کھڑی ہوتی ہے، یہ بیوہ ماں کا خامد بن کے یتیم بہنوں کا باپ بن کے خود رل جاتی ہے، بہنوں کو نہیں رلنے دیتی، خود رل جاتی ہے، بھائیوں کو نہیں رلنے دیتی. ایک بیٹی کو میں نے پوچھا گاڑی میں بیٹا آپ کی عمر کتنی؟ کہتی ہے 30 سال. میں کہا آپ شادی کیوں نہیں کراتے؟ کہتی ابھی میری بہنیں اور میرے بھائیوں کی شادی ہونے والی، میں ان کی شادی کر کے اپنی کروں گی. اس دن میں کرسی سیٹ پہ بیٹھ کے دعا کر دی مالک یہ لمحے لکھ لے، اے تیرا بندہ 27 سال تیرے دین دی تبلیغ کی تھی، 1100 تو زیادہ مسجداں بنا دیتیاں میں. اللہ میں اپنی نیکی دا واسطہ پا کے تیرے کل دعا کرنا ہے. اس بچی نے لفظ لکھ لا تیری نجات دا ذریعہ بنائی. 30 سال عمر ہو گئی ہے، ابھی بھی کسی کے لیے جینا چاہتی ہوں، کسی کے لیے. آج کتنے یہ بھائی بہن اب مسجدوں میں 6 دے کے بھیج دیتے ہیں اور بھائی دے بچے لوگ کانگے ہاتھ کر کے افطاری کر دیتے. بہن دے بچے گلیاں چوری چور مانگتے پھرتے، مامے چاچے دے اکاؤنٹ چ لکھاں روپیے کروڑاں روپیے تے بھرا دے بچے روتے. نبی کریم نے فرمایا تہاڈا بھرا ظالم ہوئے، تہاڈا دشمن ہوئے تے تسی او دے تے صدقہ کرو تانوں ڈبل صلہ رحمی دا ثواب ملے. آج یہ مولانا صاحب ہے عبداللطیف صاحب ندا اسلام مدرسے میں کتنے غریب بچے پڑھتے ہیں. اللہ کی قسم ہے کبھی کوئی امیر جا کے پوچھاؤ اس میں یتیم کتنے ہیں. لاہور میں درس دینے گیا اتوار کو پہلے رمضان، ویڈیو آئی ہے پورے ملک نے دیکھی ہے. قاری صاحب نے اعلان کیا مدنی صاحب انعام دیں گے ان بچوں کو. ایک بچہ کھڑا ہوا، اس نے کہا اس کی ماں بھی فوت ہو گئی، باپ بھی فوت ہو گیا ہے، خالہ کے پاس رہ رہا ہے. ایسے میں گلے لگا لیا، پیار کیا، وہ بچہ رونا شروع ہو گیا. آج کتنے تلونڈی کے لوگ ہیں، میں لکھ کے دیتا ہوں میری آج کی تقریر اپنے دل میں لے جاؤ تاکہ زندگی سکون آ جائے گا، اطمینان آ جائے گا، کتنے لوگوں کو حق مل جائے گا. میرے نبی کریم دی بیوی دی عادت نہیں اچھی کہ سارا مال سیدہ خدیجہ نے اسلام واسطے وقف کر دیتا، قدرت مالک دیے. میرے نبی کریم دی بیٹی سیدہ فاطمہ زہرا جوان ہو رہی نے تے مکے والیاں نے شیب ابی طالب میرے نبی دا کھانا پینا بند کر دیتا ہے. تے سنیا جے دھیان نال میرے نبی دی نبی علیہ 3 سال بائی کاٹ رہا. سیدہ خدیجہ دے پیکیاں نے تھوڑا جا سال نکلیا، دیاں دور نہ ویامی وکی بابلا ایدہ لے کے کوڑی آنگا راہ تک تک دل ڈوب جاؤ گا ایدہ لے کے کوڑی آنگا. کہ میرا بیٹا نریز ناصر مدنی بچوں کی عادت ہوتی ہے. آج میں موضوع بیان کر رہا ہوں کہ عادتیں اچھی بناؤ لوگ تمہیں یاد رکھیں گے. عادتیں اچھی بناؤ اپنے یاد رکھیں گے. میرا بیٹا ہے میرے کہتا پاپا یہ میری بہنیں ان کو تم جھڑکتے نہیں، پاپا مجھے جھڑک لیتے ہیں. میں گلے سے لگایا، پیار کیا. میں کہا بیٹا بتاؤں کیوں نہیں جھڑکتا تیری بہنوں کو؟ میں نے حساب سے کبھی اپنی بیٹی کو نہیں، بیٹے کو بھی نہیں مارتا، ویسے جھڑک لیتا ہوں، تربیت کرتا. وہ پیار سے کہا بیٹا بتاؤں؟ کہتا پاپا بتا. یہ بیٹیوں والے بڑی مشکل سنیں گے یہ بات. میں نے بولا بیٹا مجھے پیار سے بتاؤ مہمانوں کو کون مارتا ہے، مہمانوں کو کون جھڑکتا ہے؟ یہ تو میری مہمان بیٹیاں ہیں، دیاں رانیاں کنا چمیاں تے کنا لے چھانیاں دیاں رانیاں. شجابات
बाप दा जिगर खराब हो गया मुल्तान ते सिंध दे गंबड़ अस्पताल विच धी लै गई प्यो नूं ते अपना जिगर कढ के दे दिता ते धी फौत हो गई ते प्यो बच गया। पुत वंडाउण ज़मीनां धीआं दुख वंडाउंदियां ने पुत लख वारी मोड़न धीआं तोड़ियां दियां ने पुत वंडाउण तो जो मेरे वाल पुत वंडाउण ज़मीनां ये जितनी आंखें रो रही है हर बंदा मैं देख रहा हूं अश्कबार पुत वंडाउण ज़मीनां धीआं दर्द वंडाउंदियां ने पुत लख वारी मुंह मोड़न धीआं तोड़ियां दियां ने। खाना आ गया सैयदा खदीजा दी बेटियों इन्ने साल हो गए चमड़े खा खा के सब खा खा के फरमाया पेट सुख के ना लग गया है ये चमड़े ते खल्ला ते हड्डियां मेरी बेटियों अज ताडे नाल ते तो सालन है मेरे नबी दियां बेटियां ने सालन पड़िया मां कोलों आंदी है मामा जब तक साडा बाबा मुहम्मद नहीं खाएगा असी हाथ भी नहीं लाउना। एहो बेटियां ने काबे दे अंदर मेरे नबी दी फातिमा तुजारा दौड़ी आई हजरत अब्दुल्ला बिन मसूद रज़ी अल्लाह तआला अन्हु कहंदे ने कि मैं जाके दस्या फातिमा तेरे बाबे मुहम्मद ते किसे गंदी योजनी सुटी है। फातिमा दौड़ी दौड़ी आई आन के कहंदी है बाबा ये मक्के दे काफर नहीं जानते मेरे बाबे मुहम्मद दी किडियां ऊंचियां शाना है मेरे आका ने गल ना लाई शाना जीवे जवानियां माने मेरी लाड फातिमा ओ मेरा मक्खन ते मेरी मलाई फातिमा ओ मेरा चैन ते मेरा करार फातिमा ओ मैनू पुत्र बन के वखाण वाली मेरी दलेर फातिमा शाना जीवे जवानियां माने मैनू अपनी मां खदीजा दी तस्वीर बन के वखाण वाली वखाण बेटी फातिमा तेरी मां दियां भी आदतां इंदियां सी तू ही मेरे लाड ते गम वंडा रही है तू ही मेरे दर्द वंडाए ने सैयदा फातिमा तुजारा पुत वंडाउण ज़मीनां धीआं दर्द वंडाउंदियां ने। बाबा पहुंच होया इहदे जनाजे नाल बड़े बड़े लोग शामिल भरा भी शामिल पुत्र भी शामिल बाबा खड़ा हो गया आंदा लोगों मैं 12 लाख रुपया लेना है इहदे पुत्र भी चुपे दे भरा भी चुपने और कौन 12 लाख देवे इहदी बेटी दौड़ी दौड़ी आई आंदी वे मेरे बाप दे बेलिया कर्जा मैं उतार दांगे बाबा वो खड़ा है आंदा नहीं मैनू अभी चाहिदा है इन्ने कन्नां दी डंडियां उतार दित्तियां हत्थां दे कड़े ते ब्रहसर ते मुंदरियां थार दित्तियां आंदी ले वे मेरे बाप दिया बेलिया अभी ते मेरी तरह जोगी कर्जा मैं उतार दवांगे बाबा उची उची रोन लग पिया आंदा लोगों मैं 12 लाख लैण वाली मैं 12 लाख देना है इदी मान सी मेरे कोल मैनू आंदा सी मैं मरा ते मेरे वारसां नूं देवी ये मैं कहंदा मैं 12 लाख देना है ये पुत्रा आखना सी मैं वारस भरावा आखना सी मैं वारस पर मैं वेखना सी मोया दा कौन वारस बनदा है आंदा अज पता लगा है पुत वंडाउण ज़मीनां धीआं कर्ज वंडाउंदियां ने। धीआं घर मापियां दे रहमतां ने हुंदियां मापियां नूं दुख आवे बुक बुक रोंदियां मापियां दा दुख सुण रात तुर पैंदियां तुर उत्ते रोटी होए रोटी भुल जांदियां। हर मुश्किल वक्त सरकार दे काम आई और लोगों बीवियां ना जुल्म ना करया कर गंदी
دی عادت چھڈ دو بیوی مرے تے آدے کفن دا تڑا دی کھاتا پچھلا دے وے تے روٹی بھی پچھلے پر ڈب کے مر جاؤ یہ رواج کتھوں لے آجے اور جنہیں تیرے کر دے بارس جمبے تیری جیاداد پہلی چے کتیا حقنا سی انواں بولنا سی ترونڈی ویچ دولن بن کے آئی آج ہڈیاں بن کے قبران جا رہی ہے سونا حسن لے کے آئی آج ہڈیاں دا پنجر بن کے جا رہی اور پترو ہاتھ جوڑ دیتا نا سمجھنی کھڑے ہو جا کرو جنا دیتے ابا جی کفن نہیں ایسا دینا مان تے روٹی بھی مان دی ایسا بھی پکھونی ہے ناسی اپنے نانکیاں تو روٹی لینی جنہیں اپنا پیٹ ڈاکٹر کو چھلی کرا لیا پیٹ تے نشان پہ گئے ماں دے تے پتر جم جم کے ویلی دی پار دیتی اور چیاں پترہ دی ماں اور دنیا تو پتر ویا کے بڑھاپے چے قبرستان جائے تے پتر مامیاں تو روٹی لین شرم کریا کرو حیا کرو تیاں جمنا کوئی جرم نہیں اور تسی بیون تے بھی روٹیاں ماپیاں کو کھاؤ تے تیاں مرنوی تے ماپے روٹیاں دیر ایک دی سنت دساؤ اور تیاں والیاں نو مجرم نہ بڑھاؤ بس کے کیا کرو ساڑی ماں ساڑے واسطے کی کر گئی روٹی بھی اسی پکونی عورت ذات لے کے کی جان دیئے میریاں سن لو تب بڑے وڈے کہن لگا بڑے قیمتی جملے میں کار ایک دن گیا میری بیٹی کہنی پاپا یہ جوتا پیچھے اتارو ہمارے گھر میں اندر جوتے نہیں جانے دیتے باہر کے تو میری بیٹی مجھے کہتی پاپا یہ جوتا پیچھے اتارو سکول جان لگی سی میں کہا بیٹا کیوں پاپا نے ابھی صفائی کی میں گھالنا لالی بزرگو کتنی دیر ہویا تیئے میں نو پتا ہوئے میں مکان چھڑ جانا میں صفائی نہیں کرا گا میں نو پتا ہوئے میں دکان چھڑ جانی میں صفائی نہیں کرا گا پر پیٹیاں بھی المہور رشتہ ہے پتا بابل دا ویڑا چھڑ جانا پر بابل دے ویڑے روز صاف کر دیاں نے بابل دے کمرے دیت صاف کر دیاں نے دیاں رانیاں کنا جمیاں تے کنا لے جانیاں پاپیاں کدینی ماما بڑیاں ماما ہی ماما ہوندیاں نے ماپیاں دے کر تیاں دے لی کدو پتاواں ہوندیاں نے ماں مری تے رشتے مک گئے ہیڈ سی ماں دے آسانار تیرا گرما جنگا لگدا تیرے سونے ہساوانار بڑا وڈا جملہ تے میں توجہ میرے وال کریا دعا کرونی ہے میرے نبی دی بیوی دنیا تو چلے گی سجدہ ختیجہ الکبریٰ آج دا دینی سے تے میرے نبی کریم نے عامل حزن قرار دے دیتا غم دا سال قرار دا سنیا جتے آنر آج بدر فتح ہو گیا استستغیثون ربکم فاستجاب لکم انی ممدکم بِأَلْفٍ مِّنَ الْمَلَائِکَاتِ مُرْدِفِينَ اللہ نے فرشتے بھیج کے آخیا انی معاکم سونیا میں تاڈا رب وی تاڈے نال فتائی کل جاء الحق وزهق الباطل ان الباطل کان زہوقا آج حق غالب آیا میرے نبی دے کول کہتی بیٹھے نے مسجد نبی وچ تے آپ فرماندے نے پترو قیدیاں نال کی سلوک کریے ایک صحابیاں دا سونیا اپنے اپنے پھڑوں تے وڑ دئیے ایک آندا سونیا نہ کول پیسے لو میرے نبی اپنے یار صدیق دے مشورے تے عمل کر دے تے نبی پاک دا جوائی بھی سامنے آ گیا ابو العاص سامنے آ گئے آدھے سونیا مینوں بھی معاف کر دو نا آپ فرماندے نے تم کی لے کے آئے انج کر کے ہار کڈیا تے میرے پاک محمد دیاں کٹ لگ پیاں تی جنہاں نوں دبنا چکریے مکی آس انہاں دی بچھڑ کے آندی پل پل یاد ستاوے میرے آقا دیاں اکھاں ڈلنا پیاں صحاباں دے سونیاں خوشی دے موقع تے اج رونا ہے آپ فرماندے نے اے تاڈی ماں ختیجہ دا ہار میری بیٹی دے کول نشانی ہے اینا ماں مثل ختیجہ نی پہنا اجدیاں آتا خامد نہ رکھی خامد تیریاں مجیاں وے کے روئے خامد تیرے کمرے وے کے روئے خامد
تیرے بسترے ویکھ کے روے، خامن تیریاں یاداں چ روے، دن بھی روے تے رات بھی روے۔ میرے نبی دے یاراں دے سونیاں اسی کون نے تانوں ڈکن والے؟ میرے نبی نے فرمایا ہار لے جاؤ، میری بیٹی نو مدینے بھیج دیویں، اور نبی بیٹیاں نو چیزاں دیوے، تو نبی دا غلام ہو کے بیٹیاں دے حق کھاویں، نبی تے اپنیاں تیاں نو اپنیاں نشانیاں دے کے تورے، تے تو اپنیاں پیراں دے حق کھانا ہے، سور کھانا ہے۔ سورۃ انفال ان اللہ لا یحب الخائنین، خائن بندے نال پیار نہیں کردا۔ سیدہ خدیجہ کبریٰ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا، میرے نبی دی غمخوار بیوی، جنہیں میرے نبی نو صادق بھی منیا، امین بھی منیا، میرے نبی دے قدم قدم تے ساتھ دیتے۔ آپ نو کہنا پہ گیا اینما مثل خدیجہ، بیویاں تے اور بھی نے پر خدیجہ خدیجہ ہی سی۔ لوگوں جتے اج حجرہ عائشہ صدیقہ بنے ہیں، میرے نبی دی بیوی سیدہ خدیجہ کبریٰ سلام اللہ علیہا صلوات اللہ علیہا، میرے نبی نے بڑی اچھی زندگی گزاری، مکے فوت ہو گئیاں، جویں حجرہ عائشہ میرے نبی دی محبوبہ بیوی دا ہے، ایویں مکے وچ اج سیدہ خدیجہ دی قبر جنت مالا چ لوکو عورت ذات نو کدی پیروں دی جُتی نہ گئی، جدا کلمہ پڑھے او دے دین دی بنیاد وچ عورت دا مال لگائی۔ سیدہ خدیجہ نے اپنا مال اسلام تے لا، مالا والے سخی نہیں ہوندے، سخیاں دے کول مال نہیں ہوندے، ایتھے اوتھے کوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے۔ تو کتنے بندے رمضان دا مہینہ ہے، اے نداء السلام مدرسہ